کرنی چاہیدی سردی دے وچ جیہڑا ہے۔ ابو جی، آپاں تاں ٹیکنالوجی ایجاد کر دتا۔ آہو، ویکھ نا، انہاں نوں گرم گرم جرسیاں پوائیاں، سویٹر پوائے، بکری وڈی نوں وی۔ بس ہو جا۔ چل۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہو جاسی۔ ہاں، موڑو۔ کہی نہ چھک وچ کر لیسی۔ چلو صحیح۔ تے پٹھے وی نہ گول ہوسن تے جگہ وی بن جاسی ہالی رکھن۔ تے ہن اسی تھلے کھوتی ریڑھی۔ ہاں جی، دو دن آ لا۔ ہاں، وچھی رج لیسن تے بکریاں وی۔ سندر تھبا ہویا نا۔ گدے نہیں مڑ گھتنے نا۔ آہو۔ گدے گوبر تے کھاندے نہیں۔ اج آپاں کتر کے پانے ہن۔ ٹھیک ہو۔ تڑی چ رلا کے۔ ٹوکے تے؟ ٹوکے تے۔ نہیں۔ تھوڑا تھوڑا پا دیساں۔ ٹھنڈ بڑی، بڑی ٹھنڈ۔ اوئے ہوئے۔ ہتھ ہی پیڑ پیا ہوندا چھکیا رسا جا۔ آہو۔ پھڑ، پھڑ، پھڑ۔ پارا وی یار بڑا لگ رہیا۔ ٹھیک ہوگا۔ پٹھے نے میرے کمزور۔ ہاں جی، او تاں ہے۔ ہاں، تے پٹھے نے طاقت والے۔ پٹھے میرے کمزور ہن، پٹھے طاقت والے۔ دس کیویں؟ آ پٹھے تیرے کمزور تے آ پٹھے طاقت والے۔ ہاں، طاقت والے نہیں، اے کمزور ہن، زور شوامی۔ بعد۔ ہیلا۔ چل، بولی۔ اچھا۔ اچھا، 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 تیری خیر۔ پچھے جا تے۔ بھج، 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 بوٹے بٹھا، بوٹے بٹھا۔ بابا آ گیا۔ بڑی اوکھیائی نال موٹر لگدی پئی، پچھلے پاسے لکڑی پئی آ۔ میں کہیا تھوڑا جیہا گوبر نوں پانی نہ پا۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار کچانہ، لینڈ پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، موسم سرد جیہڑا نا زیادہ ہو گیا، تسی دیکھ رہے نے نگھر جھڑ پورے اسمان تے۔ کوئی امید کائے نہیں سورج نکلن دی۔ تے بکریاں نوں جیہڑا ہے نا گرم سویٹر پوا۔ آہو، ویکھ نا، انہاں نوں گرم گرم جرسیاں پوائیاں، سویٹر پوائے، بکری وڈی نوں وی۔ ابھی کمبدیاں پیاں، کمبنوں کھلو رہیاں نے۔ آہو، تے ہن اندروں جیہڑا نا انہاں دا کمرہ صفائی کر لئیے۔ ایان آ جا، میری ہیلپ کرا کے تھوڑی۔ گوبر میں پھر کھیتاں چ وگ جاسی، کھاد دی کھاد وی، فصلاں نوں مڑ طاقت مل جاندی تے اندروں کمرہ صاف ہو جاسی پشوآں دا۔ آہ جیہڑی سکی سکی پاہ پئی، ہاں۔ ایہہ آپاں پا دیساں شام نوں بنھاں نوں پڑ۔ ہاں جی، او مڑ سکی تھاں آندی۔ ہاں، ہاں، سکی تھاں۔ طاقت مل جاسی۔ اتنا گیٹ لا، باہر کریے تے باہر نہیں لدیے، مڑ پٹی مڑ جساں۔ ہاں، مڑ پٹی جڑ۔ گیٹ وچ نہ لگے۔ ہاں؟ چاہ مڑ۔ امان۔ امان۔ کل آمی۔ بس ہو جا۔ ٹھل دے، ٹھل دے، ٹھل دے، ٹھل دے، ٹھل دے۔ آ، چا لے اپنے باہر، آ وی او چلا۔ اوئے ہوئے۔ تے آ وی میں پانا وچ۔ تو باقی نال اکٹھی کر، میں ادھرلی ڈھیری لا لوں۔ بٹھل دے مینوں، بٹھل لیا دے۔ ابو جی اندر پیا ہے، بٹھل بھریا ہویا۔ چا لیاؤ۔ ہالی دا۔ میں آکھیا وی جاندے تاں اگے پچھے پے پھیرا لایا سی مڑا۔ چار اک بٹھل ہے نے، اتھوں دی وی لد لئیے، میں آکھیا وی اوہدے ریڑھی بنی جاسی۔ ایان، آ مینوں ریڑھی تھوڑی اگے کرا۔ مڑ اتھے مانجا مار لئیں مڑ۔ آ جیہڑے بٹھل ہے نا، اتھے سٹ لیساں۔ لو جی، او ڈھیری تے مک گئی۔ ایہہ ریڑھی چکا تھوڑی جی۔ اتھے اگے کر۔ تھوڑی اگے کر لئیے، مہربانی۔ ہتھ۔ اتھے کر لئیے، مڑ تھلوں بفر مار کے تے پا لیساں۔ پورا کرکٹ وی۔ ہاں۔ بریک لا۔ آرام نال رکھی پھر۔ بڑی اوکھی آ بچانی۔ آہو۔ توں آہ اکٹھا کر۔ ٹھیک۔ تے اتے دو بٹھل سٹ، میں تار لئی آواں، کھوتی پین لئی۔ چلو ٹھیک ہے۔ کاٹھی کر لئی۔ کھوتی جیہڑی نا، میں جاؤن لگا۔ ہل پا دتا، کاٹھی پا دتی۔ یار، میرا خیال اے کہی لے جانی۔ کہی چال۔ وزن سارا ہو گیا۔ کھا جا۔ آ جا۔ کھا جا، کھا جا، کھا جا، کھا جا۔ چوندی پئی اے۔ چوندی پئی اے۔ مسے مسے بس۔ لے، کھوتی چپ گئی۔ کپڑا رکھ لیا۔ چلیے ہن۔ ہیں؟ چلیے۔ آ میں کہی رکھ لواں۔ کہی اتے رکھ لو، تلے یار، پر رکھ لے۔ چلیے۔ کتھے رکھی اے؟ ہے اگوں تے پئی آ۔ تھلے۔ اور تھلے ڈگ پئی۔ کتھے رکھی سی؟ چل ٹور۔ کھوتی جیہڑی اے نا، تقریباً مہینہ تو ہو گیا سی۔ ہاں، مہینہ کو ہو گیا۔ ہاں، مہینے تو بعد ہالی لا دتی۔ اے زور ہی بڑا اج مارنا اے۔ زور بس۔ بھجسی بڑی۔ ویہلی کھڑی رہی نے۔ ہاں جی۔ آرام نال لے چلنی، دوسری او ہالی نہ وٹی۔ مجھ جیہڑا اے بھوں تے شتالے دے گوبن دا کترا کھا رہیاں تے نال ہی ساہیوال نسل دیاں گائیں تے دو مجھیں کھڑیاں ہوئیاں تے ایتھے بکریاں وی ہن۔ ابو جی آؤ وے، آؤ، اوہنوں انہاں جیکٹ پوائی ہوئی۔ بچہ اے۔ ہاں۔ ٹھاڈ نہ اوہنوں لگے۔ ہاں۔ تے ایدھر مجھیں بیٹھیاں ہوئیاں۔ اے جی لیبر آئی کھڑی اے مٹر چگن والی، عورتاں جیہڑیاں نا لاہندیاں پیاں نیں ٹرالی توں تے اے نال دے مٹر چگنے نیں۔ تے اج کل مٹراں دا بڑا ریٹ اے، کھوتی ریڑھی اسی لے کے جا رہے آں۔ کیوں یار؟ ہاں جی ابو جی۔ لیبراں کافی ساری کھوتی ہیٹھ نہ لے جاوے۔ نہیں لاہندے۔ لاہندیاں پیاں نیں ٹرالی توں۔ ٹرالی بھری ہوئی اے۔ مٹراں نوں چگن جا رہیاں نیں۔ چل۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ادھر آ جا۔ اک موڑ کٹ لئیے۔ کٹ لا، کٹ۔ ایتھے ای چھڑکی سٹنی۔ اوتھے ویکھ لینے آں، نہیں تاں کوئی پٹھے واہ لینے آں تے موڑ دوا۔ جیویں دل اے۔ تھوڑا بیک کر۔ ہاں؟ بیک کر۔ نہیں، اوتھے پہلے تھوڑے واہ لین دے پٹھے۔ ٹائر آ جاسی کھالی دے وچ۔ ہاں۔ پچھوں الٹا دیساں۔ چلو ٹھیک۔ کئی نہ چھک لا لیں چون۔ چلو ٹھیک۔ ہاں؟ چلو ٹھیک۔ کھیتاں چ اسی پہنچ آئے آں۔ ہن آلی جیہڑی اے ایتھے چنڈ دے وچ لاہنی اے۔ ایتھے تھوڑے جیہے پٹھے پہلے واہ لئیے۔ تے فیر جیہڑا ایتھے کنکشن ہو جاسی نا۔ ہاں، موڑو۔ کئی نہ چھک وچ کر لیساں۔ چلو صحیح۔ تے پٹھے وی نہ گول ہوسن تے جگہ وی بن جاسی آلی رکھن۔ تے ہن اسی پہلے کھوتی ریڑھی کھول لئیے۔ تے ہاں۔ ریڑھی نوں دھک تے ایویں لائے ساں، ایتھے یا اسی ٹائر تے چھڈ دیساں۔ ہیں؟ چلو ٹھیک۔ ابو جی کھول لیا ای؟ ہاں جی، کھول لیا مڑو۔ آ لاڑ۔ لے۔ او پھٹی مگر کرنی اے، پھٹی دا رستہ ہیٹھ اے۔ تے ایتھے ہی مڑ سٹوں اے۔ ایتھے نال آ، آپاں اسے اپلیکیشن دے نال کر کے لانے چاں۔ مڑ اگاں چونڈے چ کر لیساں۔ چلو۔ تے پھٹی تے رسا کھول، میں جلدی ہو جائیے۔ ہیں؟ ہیں؟ پھٹی تے رسا کھول لویں۔ پہلے میں گدے کھول کے بنھ۔ رسا اصل ہیٹھ آ گیا پھٹی دا۔ ہیٹھ میں دتا ہا اساں میرے ولاواں جے۔ اچھا۔ او نہ ہوندا تے پھٹی تے کھلی جاندی ساری، ہن ہیٹھ جا پئی۔ ساری جا پنی اے۔ ہیں؟ ہاں، ساری آ، ہولی جی آئی۔ آہو، چلو میں رسا کھولی کھڑا۔ چلو کوئی نہیں۔ یہ نہیں آئے ہونی رسا چھک تے۔ اے تے پچھے چھک لویں۔ رسا ہیگا کتھے؟ رسا اے تھلے گیا وا نا۔ اے مشکل اے رسا۔ میرا چھکی ہوسی۔ چھکی ہوسی۔ چھکی نہیں آیا؟ نہیں۔ اصل ابو سارا ہیگا اے سسٹم چ۔ ہاں، ایہہ ویکھی۔ لے۔ لے، رسے نوں فائدہ ہو گیا۔ رسے نوں فائدہ ہو گیا یار۔ ساری آ گئی۔ تھوڑی رہ گئی بس۔ ریڑھی وی نکل گئی۔ ابو جی وڈھ رہے نیں؟ آہو، آ وڈھدا پیا، میں آکھیا بئی اس پاسے اگوں مڑ کچھ ویچ لیساں۔ ہاں، مڑ راہ بن جاسی۔ راہ بن جاسی، نالے پٹھے بڑے مچ گئے نیں ویکھ۔ ہاں جی، وڈے وڈے۔ ایدوں بھائی بکریاں وی لئی جاندا۔ یار دھپاں نکلیاں نا۔ مٹر کھواون بھائی بکریاں لئی جاندا۔ ہاں، ایہہ ہن مٹر وی ساڑ دتے پئے نیں، پجیاں گلاں مگروں ویچی جاسن بکریاں والیاں نوں۔ ہاں جی۔ تھوڑا زوم کر۔ ابو جی، ہاں جی۔ پٹھے تے وڈھ رہے ہو؟ آئی کر کے والی نے او ٹک تائیں۔ اگاں مڑ کسے لے تے انہاں نوں راہ بن جاسی۔ پٹھے تے وڈھ رہے ہو تسی؟ آہو۔ تے ہتھ بڑے ٹھنڈے۔ تے مینوں نا توں ہک شے بنا کے وکھا۔ کی؟ توتی۔ ہیں؟ توتی۔ توتیاں؟ ہاں۔ ایہدیاں توتیاں وی بندیاں نیں، ایہدیاں اسی والیاں بنیندے سے نکے ہوندے۔ کیویں دیاں؟ اک دوجے دے وچ پروئی جانا تے والیاں بن جانیاں گول گول۔ اچھا، مینوں بنا کے وکھا کھاں۔ جی، آہ ہن ہے نا تیلا شتالے دا وے۔ اچھا۔ ایہدے ایدوں توڑ لیا۔ اچھا۔ ایہدے وچ پرو لیا۔ اچھا۔ چوڑی بن گئی۔ ہیں؟ اچھا۔ فیر اگلا تیلا تروڑنا۔ اچھا۔ فیر اوندا گول تروڑ کے فیر اوندے وچوں ٹپا لینا۔ اچھا۔ فیر اس طرح ویکھ کے دو چوڑیاں بن گئیاں۔ اچھا۔ ہاں جی۔ واہ۔ فیر اگے تروڑنا تیلا۔ اچھا۔ فیر اوندا گول تروڑنا۔ اچھا۔ فیر جھانجھراں لانیاں تے وچے تیلے کچھ اوندے گول راہن دینے۔ اچھا۔ اے وے۔ اے گول۔ مطلب کہ جھانجھراں بن گیا۔ ہاں، اے گول دیاں او لچھیاں بن گئیاں۔ اچھا۔ اس طرح اسی ایہہ والیاں بنیندے سے، اے دوآ چوڑیاں۔ اچھا۔ تے والیاں؟ والیاں وی ایویں بنا کے تے کن دے وچ اک چوڑی اتوں پا لینی۔ اچھا، ہیٹھ دوئی پا لینی۔ تھلے والیاں دوجیاں جیہڑیاں نیں تھلوں رہنیاں۔ اچھا۔ اے ویکھ، اس طرح اک اک کن چ پا لینی، اس طرح والیاں بن جان۔ واہ۔ اے ویکھ۔ واہ جی واہ۔ چوڑیاں وی بنا لینے آں، والیاں وی بنا لینے، تے اک شے ہور وی بن جاندی۔ اچھا۔ اے ویکھی ہن، اے ویکھ۔ اچھا۔ اے ٹکیا ناڑ۔ اچھا۔ اے داتری نال کٹ لیا سدھا جیہا۔ ہن میں تینوں توتی بنا کے دکھاؤں۔ اچھا۔ ہاں جی۔ سوہنی جی۔ آہو۔ پھوک ماریا کوئی نہیں۔ اچھا۔ ایہنوں ہن تسی اے تھوڑا جیہا اک پاسے دبائیساں۔ اس پاسے نہیں۔ اک پاسے دباون نال نا، اصل وچ سوک صحیح نہیں آ۔ ایہہ وی نہیں صحیح۔ او موٹی تھوڑی ہووے نا۔ ہاں، موٹی تھوڑی ہووے۔ موٹی چا۔ موٹی چا۔ ہاں، صحیح ہے۔ ہاں۔ او تھوڑی وگی، وگی ہے صحیح۔ ہن میں تینوں بنا دیواں۔ اک منٹ، اک منٹ۔ واہ۔ ایہہ تاں بس بن گئی۔ ہاں، اسے طرح ہرن جیہڑے نیں نا، ایہہ بڑے وگائیندے آسے اسی۔ لمے لمے توتے ہونے، ہن گھڑیاں وگنیاں۔ اچھا۔ اے وچوں بند، جیہڑا بند ہووے او صحیح نہیں چلدا۔ ہاں جی، او مڑ ہوا وچوں نہ نکلدی۔ ہاں۔ ایہدے دووے پاسے توں مدھیا چا۔ او صحیح نہیں اچھا، اپنے نا۔ اچھا۔ دیسی بی ہے۔ دیسی ٹائپ ہے۔ جو بوٹا مار گیا۔ ہاں جی۔ ایہہ نا اکے تھارے ایں مٹھ بھری جاندی، مٹھ بھری جاندی۔ تیلا تیلا اجڑنا نہیں پیندا۔ ہاں جی۔ اے بوٹے، بوٹے گول گول، میرے گول کدی نہیں۔ کھوتیاں ریڑھیاں لے کے لوک جا رہے نیں پٹھیاں نوں۔ موسم سرد ہو گیا۔ ہاں جی۔ تے آپاں لے چلیے 2 دناں دے، ہیں؟ ہاں جی، 2 دناں دے لے چل۔ ہاں، وچھیاں رج لیسیں تے بکریاں وی۔ چنگا تھبا ہویا نا؟ گدڑ نہیں مڑ گھتنے نا۔ آہو۔ گدڑ گوبر تے کھاندے نیں۔ اج آپاں کتر کے پانے نیں۔ ٹھیک ہو۔ تڑی چ رلا کے۔ ٹوکے تے؟ ٹوکے تے۔ نہیں۔ تھوڑا تھوڑا پا دیساں۔ تے ٹوکا میں گیڑاں گا۔ آہو۔ تے توڑی چ پا کے پٹھے تے فیر اس توں بعد پرالی جیہڑی نا او پائی رکھساں۔ ابو جی، ہاں؟ وڈھن دی بس کر۔ کیوں؟ جوڑ کے ویکھ لا، جے پورے ہو گئے تاں بس کریں۔ ہاں، ویکھ لئیے یار، ایہہ گل وی ٹھیک ہے تیری۔ مڑ گھنے نہ بندہ وڈھ لوے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پالا وی بڑا یار بہوں لگدا پیا۔ برف ہوئے پئے پٹھے وی ٹھڈ نال نا۔ سردی اصل پئی رہی نا، دھند زیادہ ہے تے خشک۔ میں تے جرسی کوئی نہیں پائی ہوئی۔ خشک سردی۔ میں تینوں صبح آہندا رہیا وی کوئی سویٹر مویٹر پا لا، کوئی جرسی، جیکٹ میکٹ۔ توں آکھیا مینوں اس وقت گرم ہویا کھڑا ہاں، ہالی لدن لگا۔ اوہ ہکا ہی گھرے پئی۔ آہو۔ لے، پٹھیاں دا تھبا نکل گیا تے ایندے وچ جیہڑا نا اپنے دو ڈنگ پئے جانے۔ دو، بس؟ کترا کر کے۔ بس کروں؟ نہیں، تھوڑے جیہے ہور بننے آ، آئے سیدھ کر لینے آں بس۔ لے، تے آئے؟ اودوں بس ٹھیک ہے، اکو جیہے۔ مڑ کپڑے دے وچ ودھ وی نہ جاوے۔ مینوں یار پالا لگی جا رہیا۔ بس ہنے آپاں گئے۔ ایتھے ہوندی نا ڈبی تے اگ بال لگی آ۔ نہیں، نہیں، 5 منٹ چ آپاں گئے بس۔ ادھے تو۔ چلو ٹھیک ہے، میں پھٹی پھٹی لانا ریڑھی نوں۔ ہاں۔ پالا یار بڑا لگ رہیا۔ بس میں آئے تھبی لا لواں تے او نکر والے بس۔ ایہہ تسی دیکھ رہے نیں بچے جیہڑے نا بکریاں لے کے جا رہے نیں۔ دریا راوی مٹر۔ ہاں جی، دریا راوی دے وچ جیہڑے مٹر ہن، اوہ چراون جا رہے نیں۔ بھئی اگوں بندے جیہڑے نیں مالک، اوہ چگائی جاندے نیں تے پچھوں بکریاں نوں ویچی جاندے نیں۔ لا چل ابو جی۔ آ جا مائی بنا۔ ٹور۔ چلیے۔ آ جا۔ ہاں جی۔ ایان آ جا یار، پھد چوا یار۔ بنھی ابو جی۔ بنھ، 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 پھد، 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 پھد۔ پھد، ٹھڈ لے گئی۔ ٹھڈ بڑی، بڑی ٹھڈ۔ اوہ ہوئے۔ ہتھ ہی پیڑ پیا ہوندا، چھکیا رسا جیا۔ آہو۔ پھڑ، پھڑ، پھڑ۔ پالا وی یار بڑا لگ رہیا۔ ٹھیک ہوگا۔ پٹھے نے میرے کمزور۔ ہاں جی، اوہ تاں ہے۔ ہاں، تے پٹھے نے طاقت والے۔ پٹھے میرے کمزور ہن، پٹھے طاقت والے۔ دس کیویں؟ آ پٹھے تیرے کمزور تے آ پٹھے طاقت والے۔ ہاں، طاقت والے نہیں، اے کمزور ہن، زور شامی۔ چل، پولیس۔ اچھا۔ اچھا، اچھا، تیری خیر۔ اچھا، جد آرام، پھدی آ، پھدی آ ہن۔ پٹھے کھوتی ریڑھی تے لد لین۔ محمد ایان نوں سردی لگدی پئی، سردی دا موسم بڑا بن گیا۔ ٹھنڈ سکی پیندی پئی ہے۔ تے اگے مانی ہوری وی پشوآں نوں چارہ پا دتا ہے، نار تے کھاندے پئے نے۔ پرالی سکی جڑدا پیا کترے کان۔ کترا کر کے تے پایا ہی نے، پشو کھا رہے نے۔ نہر دے اُتے بڑے اچے کھڑے نے تے بڑی ٹھنڈی ہوا لگدی پئی انہاں نوں۔ تے چھیتی کر یار، کھوتی کھول اگوں۔ چلیے۔ اینوں ایویں ولاواں دے چا، بس چلیے۔ منٹ مار، منٹ مار، منٹ مار۔ ہتھ بڑے ٹھنڈے ہو گئے۔ ایان کھوتی چلاون دا بڑا شوقین ہے۔ مینوں آکھیا سی، "ابو جی چلو تسی موڑ تے۔" میں ہن سڑک تے آ گیا پکی تے، جیہڑی ساڈے پنڈ نوں، گاؤں نوں جاندی ہے۔ تے ہن کھوتی کھولدا پیا، کھوتی کھول کے لے آسی۔ چھیتی کر یار، آ جا۔ سردی جیہڑی نا، خشک سردی پیندی پئی ہے۔ دھند وی چھائی ہوئی ہے، دور دور تک دھند ہو گئی ہن۔ کافی سارے بابا آ گیا۔ کھوتی ساڈی وگو وگ تگو تگ، وگو وگ تگو تگ ہے۔ ہاں جی۔ مزہ آ رہیا؟ ہور۔ ٹھنڈ دے وچ، ہیں؟ ہور۔ ایہہ جی مٹر چگی رہے نے۔ سیلابے ریلے توں بعد دی فصل جیہڑی ہے نا، پیلی فصل ہے۔ تے بھائی ہوراں ٹھیکہ مار کے لے لیا۔ ٹریکٹر ٹرالی لے آندے نے، ایندے وچ انہاں چونیاں نوں لیا کے تے ہن آپ تے مٹر چگا رہے نے۔ مٹر the rate بہت گھٹ لبھ رہیا ہے اج کل۔ وزیر اعلیٰ پنجاب نے، مریم نواز نے ہر چیز the rate جیہڑا نا گھٹا دتا ہے۔ تے اس کر کے زمیندار دا جیہڑا نا پورا ہی نہیں پیا ہوندا کوئی، مطلب ہے۔ خرچہ ہی نہیں پورا پیا ہوندا۔ تے ہر فصل دا گھٹ گیا ریٹ، تے زمیندار دے پلے ککھ وی نہیں رہیا۔ ایہہ ٹرالے ٹریکٹر دے وچ وچاریاں لے آندی ساری لیبر پوری عورتاں دی، تے مٹر چگا رہے نیں۔ تے شام نوں جیہڑا نا ساڈے ضلع ساہیوال دی آڑھت تے لے جاسن۔ اوتھے بولی لگدی منڈی دے وچ، سبزی منڈی دے وچ، تے اوتھے جا کے سیل کر آؤسن۔ تے ریڑھی لے کے اسی بس پنڈ نوں وڑن لگے آں اپنے نوں۔ تے محمد ایان چلائی جاندا کھوتی ریڑھی۔ ٹھر گیا وچارا جیہڑا۔ تے میں آکھیا وی اتے ٹوپی کر لے، غصہ ہی کر۔ بکریاں نوں شتالا محمد ایان نے تھوڑا تھوڑا پا دتا ہے۔ یا آیاں تے آوازاں لگا رہیاں ہن۔ تے ہن کھوتی ریڑھی جیہڑی ہے نا اگے ٹھل دتی ہے۔ محمد ایان، کھلو جا یار، پٹھے لاہ تے لین دے۔ اج تھوڑا جیہا کترا کر کے وچ توڑی رلا کے پانی ہے پشوآں نوں تے بکریاں نوں ایویں شتالا پسا۔ ٹھہر جا، مینوں بیلٹ لا لین دے۔ نہیں، بیلٹ نہیں لانا۔ نہیں لانا بیلٹ۔ نہیں، نہیں۔ مڑ سوکھی ہو جاندی۔ او یار، بیلٹ۔ 1 منٹ کھو جا، 1 منٹ کھو جا، 1 منٹ، 1 منٹ۔ 1 منٹ، لے، بیلٹ لا لا توں۔ پچھاں نوں پھیر، چکر پھیر پچھاں نوں۔ ایں لا کے پھر رکھ نال۔ ایویں سدھا رکھیں، پٹھا نہ کریں سدھا۔ ایویں ای اتے موٹر دے اتے چڑھا دے۔ اتے موٹر دے اتے چا پا دا، ایں بس چھڈ دے۔ تے ادھروں ہن محمد ایان گیڑسی اگوں ٹوکا تے میں جیہڑا نا، آ پٹھے لاہ لین دے، کھو جا۔ آ ویکھ، ہن تے کم ویکھ۔ ہتھ چھڈی کھلوتا۔ نہیں، نہیں، ہتھ نہیں چھڈنا۔ کھدن لگے ہتھ تے سٹ لگ جاوے۔ آرام نال اکے زور جیہڑی آ بس صحیح۔ چل، چل۔ ہولو، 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 ہولو۔ آہستہ، آہستہ، آہستہ۔ بڑی اوکھیائی نال مٹھ لگدی پئی، پچھلے پاسے لکڑی پئی آ۔ میں کہیا تھوڑا جیہا گوبھے نوں پانی نہ پا۔ اک دن رج لے۔ بٹھل کڈھ دینا بہوں دا۔ کھوتی۔ ہاں۔ تے کھوتی نہیں پانا بس۔ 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 وچھیاں نوں۔ بٹھل، وچھے نوں ایویں پانے، موٹر والے پانی۔ نہیں۔ آلی ہٹا لواں۔ لا چک وی مسے۔ دیکھیں۔ پتہ تھئی ہو، کردی تھئی۔